فیر آکھیا جوگیا جا ایتھوں، تے کن حسن دی آب او گوائی اے وے، اگے انھیاں دے دیوا بالنا کی، تے آٹا وارنا ڈھول ونجائی اے وے۔ تے لال جا وکھائی اے جواہریاں نوں، چمیار نوں نہ او وکھائی اے وے۔ کون ویکھسی حسن ساڈڑے نوں، گلیں کھوتیاں لال نہ پائی اے وے۔ تے جیہڑے نگر دے وچ نہ قدر ہووے، اس نگر دے وچ نہ او جائی اے وے۔ جس مہندڑی دے وچ رنگ نائی، ہتھیں اس نوں مول نہ لائی اے وے۔ تے جتھے نظر چکور نہ مول آوے، چن بدلاں ہیٹھ او چھپائی اے وے۔ الو کڈھ کے جاندے چاننی دا، درد مند نوں درد سنائی اے وے۔ تے یوسف جیہے حسین شہزادیاں نوں، تے بس بھائیاں تائیں نہ او پائی اے وے۔ نبی پاک دا قدر صدیق جانے، ابو جہل نوں دور ہٹائی اے وے۔ تے سانوں ریجھ نہ گھنڈ دی جوگیا وے ہو، ایمان نوں کجھ چھپائی اے وے۔ وارث حسن دے گاہک جد آن ملسن، تے کنڈا اس دکان دا لائی اے وے۔ حسن دا گاہک کون اے؟ عزرائیل۔ جنھے جان لین لئی آؤنا اے، کنڈا کھولنا پینا اے۔ نہ کھولو، وارث شاہ نہ بھیج صندوق کھلے، بھاویں جان دا جندرا ٹٹ جاوے۔ یعنی کہ اوہنے جندرا توڑ ای دینا اے۔ تے وارث نے لکھیا، وارث شاہ نہ بھیج صندوق کھلے، بھاویں جان دا جندرا ٹٹ جاوے۔ یعنی بھید، ایہنوں بھید ای رکھنا چاہیدا۔ جنھے بھید کھولیا، مر گیا۔ منصور نے بھید دتا تے اوہ ویلا سولی تے چڑھ گیا۔ ایہہ گل طرح نا ہر بندے نوں اپنا بھید نوں چھپاؤنا چاہیدا اے۔ مہربانی۔